جدا میدان معاشرے چ نبی دی دھی داخل ہو سی نا، ہائے ہائے حکم خداوندی ہو سی، نبیوں اکھاں بند کر لو، نبی اکھاں بند کر لے سن، خالق دعویٰ سی محمد تو بھی اکھاں بند کر لے، آج جڑے رنگ اس تیری دھی آ رہی ہے، یہ منظر برداشت نہیں ہونا ہے، کر کے رونا لیا کچھ اس رنگ پاک حسنین دی ماں اللہ دی عدالت جو داخل ہو سی، ہائے ساریاں دی نکل جانی ہے، ہتھاں تے ہو سی حسین دا کرتا، واہ بھائی واہ، اللہ ہے قبول فرماوی۔ اگلے جملے تے تڑپ جانا ہے ماتمی عزاداراں تے سجے پاسے ہو سی 4 سالاں دی زخمی کنالی، مرحبا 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 مرحبا، عرش نہ پایا ہلا کے کیسی، امت پوچھ دے میری اولاد دا جرم کیڑا،